أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني أستجب لكم قال النبي صلى الله عليه وآله وسلم الدعاء والعبادة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على جنو درود شریف نال پڑھو نا اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اکو اللہ اے ہو جے توحید اللہ پاک دی اکو اللہ اے ہو جے توحید اللہ پاک دی کون کرے میرے کلے اللہ دی برابری اللہ کلا نہیں اس کلے دی برادری وکھو وکھ شکلاں بنان والا کونے بولو جنہوں لفظ اللہ آدھا نا اچھی بولو اب وکھو وکھ شکلاں بنان والا کونے بولو بولو اب وکھو وکھ شکلاں بنان والا کونے اکو اللہ اے ہو جے توحید اللہ پاک دی اکو اللہ اے ہو جے توحید اللہ پاک دی مریم نو بیٹا دے وے قدرت کمالے مریم نو بیٹا دے وے قدرت کمالے لال منگے زکریا نال بگے والے 11 ویر یوسف نو عطان والا کونے بولو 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 اور سب کچھ عطا کرن والا کون ہے کانو صحت دین والا کون ہے کانو جوانی دین والا کون ہے کانو رزق دین والا کون ہے ساری کائنات دا نظام چلان والا کون ہے کانو اس ٹائم 2-2:30 بجے بٹھان والا کون ہے اللہ کون اللہ قرآن پاک دی چند آیات سماعت فرماؤ خالق کائنات نے فرمایا کون اللہ اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم دوسرا مقام اللہ پاک نے فرمایا اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو الحی القیوم کون اللہ تیسرا مقام اللہ پاک نے فرمایا هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم اللہ دے بندیو تسی قرآن سن کے سبحان اللہ اچھی نہیں آخ دے لوگ جڑے ڈوڑے تے مائی اس تے جھوم جھوم جاندے نے قرآن سنو قرآن اللہ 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 پاک نے فرمایا ایک اور مقام اللہ پاک نے فرمایا کون اللہ الرحمن علم القرآن خلق الانسان علم البیان کون اللہ ایک
اور مقام سنو اللہ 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 میں قربان جاواں اللہ تیرے قرآن تو میں قربان جاواں تیرے نبی دی شان تو اللہ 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 سبح للہ ما فی السماوات و ما فی الارض وهو العزیز الحکیم کون اللہ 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 قرآن پاک سنو هو الاول والآخر والظاہر والباطن کون اللہ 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 تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر کون اللہ آؤ توجہ فرماؤ یار اے درود نہ ویکھو بندے نوں کدے نہیں ویکھیا تسی توجہ فرماؤ چند ایتاں قرآن پاک دی سنو تہاڈی توجہ طلب ہے اللہ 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 کون اللہ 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 آسمانہ تو آسمانہ نو بغیر ستون دے کھڑا کر دین والا اللہ ارے کون اللہ زمین نو بچھان والا اللہ ارے کون اللہ زمین دے اوتے پہاڑاں نو کٹ دین والا اللہ کون اللہ پھل تے پھل لگان والا اللہ کون اللہ کھیتیاں اگان والا اللہ دریاواں نو چلان والا اللہ سمندراں نو چلان والا اللہ ارے کون اللہ پوری کائنات دا نظام چلان والا اللہ کون اللہ شیر نو بہادری دین والا اللہ کون اللہ چیتے نو پھرتیاں دین والا اللہ ارے کون اللہ مور نو خوبصورتی دین والا اللہ کون اللہ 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 کوئل نو مٹھیاں بولیاں دین والا اللہ کون اللہ حضرت آدم علیہ السلام نو بغیر ماں باپ دے پیدا کرن والا اللہ کون اللہ حضرت حوا علیہ السلام نو حضرت آدم دی پسلی دے وچوں پیدا کرن والا اللہ ارے کون اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے پیدا کرن والا اللہ ارے کون اللہ حضرت نوح علیہ السلام دی کشتی پار لنگان والا اللہ ارے کون اللہ حضرت ابراہیم علیہ السلام نو آگ تو بچان والا اللہ ارے کون اللہ حضرت اسماعیل علیہ السلام نو چھری تو بچان والا اللہ ارے کون اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو زندے آسمانہ تے اٹھان والا اللہ ارے کون اللہ موسیٰ علیہ السلام نو فرعون تو بچان والا اللہ ارے کون اللہ پوری کائنات دا نظام چلان والا اللہ تے سارے دی دعاواں سنن والا اللہ سارے دی دعاواں سنن والا سارے دی دعاواں سنن والا کون سارے دی دعاواں سنن والا کون بولو بولو کون سارے دی زبانہ میں سمجھن والا کون ساری کائنات دا نظام چلان والا کون سورج چڑھان والا کون رات نو چانتے جناب ستاریاں نو چمکان والا کون سانو ہاتھ پیر دین والا کون سانو عقل تے شکل دین والا کون اللہ پاک دی اتنی نعمتاں اللہ پاک نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا او کائنات والے ہو اگر میری نعمتاں نو اگر شمار کرن لگ جاؤ میری نعمتاں نو گنن لگ جاؤ تسی گن نہیں سکدے بہرحال میں دعا دے موضوع تے چند آیتاں اور چند دلیلاں پیش کر کے اپنی بات نو مکمل کرنا چاہنا ساریاں دی دعاواں سنن والا کون اللہ ولیاں تے نبیاں دی دعاواں نو سنن والا کون چھوٹیاں تے وڈیاں دی پکاراں نو سنن والا کون اللہ اللہ ساریاں دی دعاواں سنن والا صرف اللہ ایتھے جناب لوگ کہندے نے اللہ ساڈی سندا نہیں انہاں دی موڑدا نہیں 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 اے بات غلط ہے اللہ پاک نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم تسی مینوں پکارو
میں تہاڈی پکار سناں گا دن نوں مینوں پکارو میں تہاڈی پکار سناں گا رات نوں مینوں پکارو تہاڈی پکار سناں گا سفر دے اندر مینوں پکارو تہاڈی پکار سناں گا حضر دے اندر مینوں پکارو تہاڈی پکار سناں گا دکان دے اندر مینوں پکارو تہاڈی پکار سناں گا مکان دے اندر مینوں پکارو تہاڈی پکار سناں گا مسجد دے اندر مینوں پکارو تہاڈی پکار سناں گا گھر دے اندر مینوں پکارو وقال ربکم ادعونی استجب لکم تسی مینوں پکارو میں تہاڈی پکار سناں گا ساریاں دی بولیاں سمجھن والا کون کسے دی بولی سریکی ہاں جی سریکیاں دے اندر بھی کئی بولیاں نے ملتانی الگ ہے جھنگوی الگ ہے ہاں جی ڈیرہ غازی خان دی الگ ہے راجن پور دی رحیم یار خان دی تے ساڑھے علاقے لودھران دی کیرول پکا دی وہ الگ سریکی تے پنجابی دے اندر بھی اپر پنجاب والے دی انہاں دی الگ پنجابی ایسر تے جہانیاں ادھر چلے جاؤ انہاں دی الگ پنجابی بہرحال کوئی پنجابی دے اندر رب دے سامنے عاجزی کرے انکساری کرے اللہ اس دی بھی سندا ہے تے کوئی سریکی دے اندر رب دے سامنے ہاتھ پھیلائے اللہ اس دی بھی اور جنہاں دی سندا ہے وہ بولو اللہ اس دی بھی سندا ہے کوئی انگریزی دے اندر اللہ دے آگے دعا کرے اللہ اس دی بھی کوئی پشتو دے اندر پشتو مینوں تینوں سمجھتا نہیں آندی نا پشتو دی بولی انج لگ دی جی میں ڈبے دے اندر نا تھوڑے جے روڑے پاک ان کھڑکاؤ نا اس دی آواز ہوندی پشتو دے اندر کوئی پکارے اللہ اس دی بھی سندا ہے سریکی دے اندر پشتو دے اندر فارسی دے اندر ساریاں دی بولیاں کون سنن والا اللہ اس واسطے تانوں اس انداز نہ سمجھانا چاہنا سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا توابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول بول انگریزی پاویں فارسی چ بول اردو سریکی یا بنارسی چ بول ساریاں دی اللہ ہی بھئی ساریاں دی اللہ ہی پکار سندا وارو واری نہیں ہو ایک وار سندا ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث شان مصطفیٰ للکار علامہ حضرت مولانا سیف اللہ عابد صاحب سارے آندھی اللہ ہی پکار سندا وارو واری نہیں ہو ایک وار سندا او کہندا نہیں ہو ٹھہر جاؤ شور کوٹ والے ہو تسی پہلا بولو بھئی چنیوٹ والے ہو او کہندا نہیں ہو ٹھہر جاؤ او کہندا نہیں ہو ٹھہر جاؤ پکھڑ والے ہو تسی پہلا بولو بھئی سکھڑ والے ہو او کہندا نہیں ہو ٹھہر جاؤ ملتان والے ہو تسی پہلا بولو ڈیجی خان والے ہو او کہندا نہیں ہو ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو ناؤ آکے نیڑے آج دور والے ہو نہ لین نہ قطار نہ لین نہ قطار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل اعتوار انہوں جدوئی پکارو انہوں جدوئی پکارو او پکار سندا او جبار تے ستار و غفار سندا ساریاں دی بولیاں سمجھن والا کون تو ساریاں دی دعاواں قبول کرن والا کون حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ وہ بیان کر دینے کہ میں بغداد گیا تے بغداد دے اندر نا ایک بندہ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے مزار دے قبر دے پیر جی بڑے دوروں آیا پیر جی بڑے دوروں آیا ساڑا مسئلہ حل کر دے تے آپ صاحب کہنے لگے اللہ دے بندے پیر جی نو پنجابی آندی نہیں اچھا آپ صاحب پیر جی دی کیڑی بولی کہنے لگے پیر صاحب دی بولی عربی آپ صاحب میں نو عربی نہیں آندی آپ صاحب کہنے لگے
تینوں عربی نہیں آندی تے پیر صاحب نوں پنجابی آندی نہیں. یہ ساریاں بولیاں بنان والا کون؟ ساریاں بولیاں سمجھن والا کون؟ حافظ عبدالرشید مجاہد آبادی عرض کر دینے جدو بندہ دلوں کوے اصل گل لے وے اسی دلوں دعا نہیں مانگ دے اصل گل لے وے اسی دعا دے آداب نہیں پورے کر دے. جدو بندہ کوے دلوں اللہ اجے زبان تے وہ الفاظ دا اظہار ہی نہ کرے. اللہ بندے دے دلاں دی بھیت بھی جان لیندا ہے تے بندے دے دلاں دے راز بھی جاندا ہے. اللہ تے فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا مالک کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ جنہوں لا الہ الا اللہ آدھا تو ہی تے نبا اچھی بولو کہو لا الہ سارے بولو کہو لا الہ الا اللہ او میں نو ملن دلگدا کرایا نہیں میں کو دور محل بنایا نہیں. جناب اتھو بندہ جائے چنگ جائے کرایہ لگ دے ملتان جائے کرایہ لگ دے لاہور جائے کرایہ لگ دے ڈی جی خان جائے کرایہ لگ دے. اللہ دے در تے آئے کوئی کرایہ نہیں ان تو میں نو ملن دلگدا کرایا نہیں میں قدول محل بنایا نہیں تو پھر بھی میرے بوئے آیا نہیں کہو لا الہ الا اللہ. او خالی ہاتھیاں میں جھولیاں بھر دیواں ساریاں دی جھولیاں بھرن والا کون؟ بیٹے دین والا کون؟ رزق دین والا کون؟ عزت دین والا کون؟ شفاعت دین والا کون؟ اللہ اللہ اللہ. خالی ہاتھیاں میں جھولیاں بھر دیواں میں نال اولادا زر دیواں وہ تیری ہر مشکل حل میں کر دیواں کہو لا الہ گونج پا دو کہو لا الہ الا اللہ. کون اللہ؟ اللہ پاک نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم. اللہ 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 نبیاں دی دعاواں سندا ہے اللہ ولیاں دی دعاواں سندا ہے اللہ عام مسلماناں دی دعاواں سندا ہے. سفیان بن عیینہ رحمت اللہ علیہ عظیم محدث سفیان بن عیینہ عظیم تابعی سفیان بن عیینہ رحمت اللہ علیہ انہاں دی عمر ہوئی 10 تو 11 سال. اللہ پاک نے انہاں نو حج تے بلایا. دعا کرو اللہ پاک مینوں اور تانوں حج عمرہ نصیب فرمائے. حج دے گئے حج دے ارکان مکمل کیتے میدان عرفات دے اندر حج دا سب تو بڑا رکن میدان عرفات دے اندر ہر حاجی اللہ کو دعا کر دے. کوئی اپنی بیماری لئی شفا دی دعا کر دے کوئی اپنے رزق لئی دعا کر دے کوئی اپنی اولاد لئی دعا کر دے کوئی اپنے ماں باپ لئی دعا کر دے کوئی دعا منگی جاندے کوئی دعا منگی جاندے. سفیان بن عیینہ رحمت اللہ علیہ نے دعا منگی اللہ سونیا اے جڑا میرا حج ہے اے میرا آخری حج نہ ہوئے. سفیان بن عیینہ نو اللہ پاک نے اگلے سال پھر حج دی توفیق عطا فرمائی. سفیان بن عیینہ دی یہی دعا اللہ سونیا میرا آخری حج نہ ہوئے. اللہ نے پھر بلایا سفیان بن عیینہ دی دعا اللہ پاک نے انج قبول کی تھی. سفیان بن عیینہ نو اللہ پاک نے زندگی دے اندر 80 حج نصیب فرمائے. کتنے؟ 80 حج. اور یہ نصیب دی گل نہیں ہاں جی حج تے جانا عمرے تے جانا امیر دی گل نہیں اے نصیب دی گل ہے. کئی کروڑ پتی کئی ارب پتی انہوں نے حج نصیب نہیں ہوندا. اللہ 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 یہ نصیباں دی گل ہے.
اللہ کو دعا کری اللہ تعالیٰ مینوں اور تانوں مکے مدینے دی حاضر نصیب فرمائے ساڑی جماعت عظیم مبلغ ساڑی جماعت عظیم دائی خطیب پاکستان خالد مجاہد حافظ اللہ تعالیٰ انہوں نے بڑے پیارے انداز میں کہنا اللہ دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اچھی آپ کو آمین تو آڈا دل نہیں کردہ قاری صاحب واسطے کہہ دے آمین ساڑھے واسطے کہہ دے آمین اللہ دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ دن چھیتی آوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتے لائیاں آقا نے تلیاں مدینے دیاں سونیاں گلیاں جتے لائیاں آقا نے تلیاں جتے گئیاں نے او سیاں اللہ نال خیر لے آوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے سونا مکہ شہر نرالا جتے آیا کملی والا سونا مکہ شہر نرالا جتے آیا کملی والا اللہ توانو صدقے اوتے اللہ مینو صدقے اوتے اللہ سب نو صدقے اوتے زمزم دے جام پلاوے ساریاں دی دعا سنن والا کون دعا دے آداب دے وچوں اے ادب ہے کہ پہلے اللہ پاک دی تعریف بیان کیتی جائے سانو دعا منگن دا پتہ ہی کوئی نہیں سانو دعا دے آداب دا پتہ ہی کوئی نہیں پہلے اللہ پاک دی حمد بیان کیتی جائے اللہ دی تعریف بیان کیتی جائے اس تو بعد پیارے پیغمبر امام الانبیاء سید الانبیاء والی فتح محبوب کبریاء جناب محمد اچھیا کو صلی اللہ علیہ وآلہ وسلم کتنی عظمت والا کتنی شان والا میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے سب سونے تو سونا حسنین دنانا ہے سب سونے تو سونا حسنین دنانا ہے میرے آقا دیاں صفتاں اور رب قسماں چاہیانے وچ قرآن دے آیانے چہرہ میرے آقا دا مکھڑا میرے آقا دا جمی حسن خزانہ ہے سب سونے تو سونا پھر کی کرنا پہلے اللہ دی حمد بیان کرنی پھر پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھنا ہے جس دعا دے اندر جس نماز دے اندر درود نہیں او دعا قبول ہوندی او نماز قبول ہوندی نہیں پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا بین الاذان والاقامہ نماز اور اقامت دے درمیان اذان اور نماز دے درمیان جڑا بندہ رب کو دعا کرے اللہ تعالیٰ اس بندے دی دعا قبول فرماندے نے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک اور حدیث سماعت فرماؤ آمنہ دلال علیہ السلام نے فرمایا فرض نماز تو بعد جڑا بندہ رب کو دعا کرے اللہ پاک اس بندے دی دعا قبول فرماندے نے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا تہجد دے ٹائم جڑا بندہ رب کو دعا کرے اللہ پاک اس بندے دی دعا نو قبول فرماندے نے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا دعوت المسافر و دعوت المظلوم مسافر بندے دی اللہ پاک دعا قبول فرماندے نے مظلوم بندے دی اللہ پاک دعا قبول فرماندے نے اس واسطے قرآن سنو آخر دے اندر میں قرآن بیان کر کے قائد بیان کر کے اپنی گل مکمل کرا دعا سنن والا کون کیڑا اللہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ تعالیٰ کو اللہ تعالیٰ میں نو اور توانو
عقیدہ توحید تے زندہ رکھے، عقیدہ توحید تے اللہ تعالیٰ موت عطا فرمائے، سانو دعا دے آداب سمجھا کے اللہ تعالیٰ کثرت نال دعا منگنے توفیق عطا فرمائے، آمین ثم آمین، وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات، یہ تھے قاری القرآن جناب حضرت مولانا قاری شفیق الرحمان صاحب، جو اللہ تعالیٰ کی توحید اور دعا کے حوالے سے گفتگو کر رہے تھے۔